مکتب وار دیوا مکتوب تے چرچ پہلے نا میرے آدم کل وچ محبوب تے چرچ پہلے میں انشاءاللہ ضرور سے بلا سنے دے پہ میں تا مکئی کلامی میرا ایک ذوق ہے میں ہر رات وچ ڈوڈو ترے ڈوڑے سنوے دا ہونا تے چاچا ہونا پہلے ڈوڑے تو ماشاءاللہ سا کو اتنی محبت دیتی ہے چاچا فرمائیں دے پہ یہ ڈوڑا بلا سنو ٹائم بالکل مختصر ہے ڈوڑا بلا پہ سنے نے محبت نہ لاکھ چھوڑو سبحان اللہ جے دیا مد پا کتا جشان منائے تے مطلوب دے چرچے پہلے ہیں ایدہ شان بیان تروہا بچے کیا خوب دے چرچے پہلے ہیں مکتب وار دیوا مکتوب دے چرچے پہلے ہیں نا میرے آدم کل وچ محبوب دے چرچے پہلے ہیں ذوق آندا پہ میں بھائی نات شروع کریں دا پیا میں صرف میں جھلکیاں پیش کرنے تاکہ میں جرا سوچ کے آئے او میں اپنی حاضری پوری پیش کر بجا بھائی نات شروع پیا کرنا جو ایندی بھی سمجھ آونے نا جی میں ہون تے کجوز تھے بیٹھے وے نا یار تو سا دیا نا سبحان اللہ تا گاج واج کے آگ سکتے وے ہاتھ بلند نہ بھی کرو تو زبان گاج واج کے حلائی کرو سینہ دا زور لا کے آکا کرو سبحان اللہ میں نات پڑھتا پیا صرف تو کو میں گرما مڑ واسطے نات پڑھتا پیا انشاءاللہ تو سا این نات ضرور بلے سو توجہ کرے سو اے آمتینو شان دساوا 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 نبیان دے سردار سیدہ امنا دے دلدار سیدہ امنا دے دلدار جیدہ ذاکر اب خدا ہے جیدہ ذاکر اب خدا ہے عصیت غمخار سیدہ امنا دے دلدار سیدہ امنا دے دلدار آمدینو چان دساوا آمدینو خود رحمان درود بھی دے دے پاک قرآن چھے فرمے دے پاک قرآن چھے فرمے دے بارا بانا لاکھا ذکر کے بارا بانا لاکھا ذکر کے آلہ ذکر ذکار سیدہ امن دے دلدار سیدہ امن دے دلدار آمدینو شان دساوا آمدینو قبلہ توجہ کرے سو ایک شیر دیوڑا چانا شیر میں نہ پڑھا تب میں گھر تے مونجا وجہ کیونکہ رجب دا مہینہ ہے 27 رجب کو حضور سونے دی اللہ پاک دنال ملاقات تھی ہے اللہ پاک دنال ملاقات تھی اللہ پاک نے اپنے پاک حبیب کو کیا حکم کی تھے توجہ کرے سو میں نسیدہ پیا پوری توجہ کہ رب سیاچے ارشد امت نو بسے تو بخشاون امت نو بسے تو بخشاون نال نلین دے پار گیا ہے نال نلین دے پار گیا ہے معجزہ سرکار سیدہ امنا دے دلدار سیدہ امنا دے دلدار آمدینو شان دساوا آمدینو شیر چھوڑن تا دل نہیں کرے دا حضور دا فرمان بھی ہے حضور سنے فرمان ہے وہ آنکھوں تو کو سنا دے
حضور سونے کیا فرمائے پوری پوری توجہ کہ آل صحاب دا بڑے وجزاد میں ہر مسلم تے گل لازم ہر مسلم تے گل لازم بغض میرا امت نہیں بغض میرا امت نہیں باز انکار سیدہ ہم نہ دے دلدار سیدہ ہم نہ دے دلدار آمدینو چان ڈساوا آمدینو دعا مانگنا چاہنا توجہ ہے یار تو سب مجھے تھی دے تو میں ڈا بھی ذوق ترڑتا ویلے تو سب کچھ چست بسو تو میں کشی نہ کہی تو کو سنے سا میں ایک دعا پیا مانگنا حضور دا فرمانے کہ 40 بندہ کٹھا تھی کہ دعا مانگن چاہ آمین آکھن چاہ تو وہ دعا قبول ہوندی تے میں آج دعا پیا مانگنا تو سب ماشاءاللہ 40 کو ڈھیر بیٹھے ہوئے دعا پیا مانگنا آمین تو ساکھ سو تے انشاءاللہ دعا آج بھی قبول تھی سی تو میں جو کرے سو دعا پیا مانگنا ہاں قدرت دی ملا آس پجا گلیاں گھم سا گال چم سا گلیاں گھم سا گال چم سا دیکھو دربار سیدہ ہم نہ دے دلدار سیدہ ہم نہ دے دلدار آمدینو چان ڈساوا آمدینو چان ڈساوا نبیاں دے سردار سیدہ ہم نہ دے دلدار سیدہ ہم نہ دے دلدار صحابی گھنا دکا بنا سے تیرا کرم نہ ہو دانالے لکھا عیب تے چہرے وط ونے پھٹ دے تیرے کرم دا خاص کمالے یا چارا سے مرضی کو کسی پہ ہمیں کہاں دی کارا سے ثابت وچ رحمت جیتے ہیں سادے لب دے سیدہ نارا سے کھینچ گیا میں مجرم بہت بدکار ہمیں بہت دوزخ تے گلویچ گیا خودی چاکات تے کہے سد مارے رکویچ گیا بس نازش بھی مکچ ودا ہم جو عمل جو بخشیج گیا ڈھیر سارا تو وعدہ کی دکھنا تے میں اپنی زبان کو سٹیج رسول تے کھڑا زبان کو پانی دیواں جرا میں بولے ہوندے تو میں پورا اتر وجاں پچھو استاد صاحب نے بھی حکم کیتے کہ تورے کول آدھا گھنٹہ ہے بس ٹائم بالکل مختصر ہے چلو میں ایک مہینہ تے ایک مصرع پڑھ کے بعد میں اپنا عقیدہ بیان کرنا ہوندا میں شان صحابہ بھی پڑھدا ہوندا میں انشاءاللہ شان صحابہ بھی پڑھسا تے بعد مولا علی پاک دے قصیدے بھی اترے سنوینا انشاءاللہ ٹائم بھی بالکل مختصر ہے جو آنکھوں تے ایک نعت بھی پڑھا چاہ توجہ کرے سو اے اچھے نعرے لو سارے میں
تو کو نعرے دا نہیں آکا میں کہ کتے مطلب پولیس روڈ نالو لگدا پا کتے مطلب پولیس نہ لگی آوے بس ہن توجہ کرے سو اے اونچے نعرے لاؤ سارے تے خوشیاں منو سارے اونچے نعرے لاؤ سارے تے خوشیاں منو سارے اونچے نعرے لاؤ سارے تے خوشیاں منو اونچے نعرے لاؤ سارے تے خوشیاں منو سارے مدینے جو نبی آیا ہے اونچے نعرے لاؤ سارے تے خوشیاں منو سارے مدینے جو نبی آیا ہے اونچے نعرے لاؤ مدینے جو نبی آیا ہے خدا بہت چاہتی دے ذکر کرو سارے مدینے جو نبی آیا ہے اونچے نعرے لاؤ سارے اور دستی دا دعوی بلیلا مدنی دے ناجا سبیلا سبیلا جڑا بھی بولدے چاہتے بول کر وڈو سارے مدینے جو نبی آیا ہے جڑا بھی بولدے چاہتے بول کر وڈو سارے مدینے جو نبی آیا ہے اونچے نعرے لاؤ بالکل دو شیر شان صحابہ دے پڑھدا کیونکہ ساڈا عقیدہ ہے اساں اپنا عقیدہ بیان کرنا ہوندے ساڈا عقیدہ دو اکھی والا میں ہن تاکو دیکھنے تے تواڈے وچ کیندا عقیدہ دو اکھی والا ہے میں شان صحابہ پڑھدا پیا بات اتوں میں مولا علی پاک دی شان شروع کردا پیا پوری توجہ کرے سو صرف تاکو دیدا پیا بھئی کیڑا کیڑے پانی دے وچ بیٹھے توجہ کرے سو اوئے او پاک خادم سارا دے جڑے چار یاراں دے غلام بیٹھے وے جڑے انشاءاللہ جڑے سن سو شان صحابہ تولا کلیجہ بھی ٹھر سی تے دیکھ سا کیندا کیندا ٹھرتے پوری توجہ کرے سو اوئے او پاک خادم سارا دے نبی دے چارے یاراں دے او پاک خادم سارا دے نبی دے چارے یاراں دے او پاک خادم سارا دے نبی دے چارے یاراں دے او پاک خادم سارا دے نبی دے چارے یاراں دے نوکراتے نچڑے لات جانا سب دیا منیا کرے نوکراتے نچڑے لات جانا سب دیا منیا کرے او پاک خادم سارا دے اللہ بس نباز رکھے ماشاءاللہ ہن تو سب بولن پائے گئے شیر سنے دا پیا انشاءاللہ تولا کلیجہ ٹھر سے اچھا ناوالے یار نبی دے جنتے ہو بدار نبی دے چانا والے یار نبی دے جنتے ہو بدار نبی دے امیر معاویہ سے ہوئے تو سب دیا کھیچ جائے ہوئے امیر معاویہ سے ہوئے تو سب دیا کھیچ جائے ہوئے لگے کیوں کرے داہی نہ بولا پھر تو کنیا کر نکڑے کیوں کرے داہی نہ بولا پھر تو کنیا کر اور پر خادم سارا دے اچھا ڈھیر سارے بنگنجرے بولے دے پائے ایک دو بندہ تو ایو چھا بیٹھا جے کو میں ڈٹھے کو کھان کھا دی بیٹھے
میں شعر پڑھے کو کھانکا وال لگ گئی ہے میں ہوں ڈاکٹر تا ہاں کو نا میں سیرپ جے بچ پاتی بتاؤں میں انشاءاللہ توقع رکھتا میں شعر دیا سنا دا پیا ان دی کھانکا مکمل ختم پیا کرنا پوری پوری توجہ کرے سو اچانا سی تو باری رہ گئے ہمت تالے باری رہ گئے اچانا سی تو باری رہ گئے ہمت تالے باری رہ گئے اونچا سی تو نہ بولے تے اپنی اکھا چانا کھولے اونچا سی تو نہ بولے تے اپنی اکھا چانا کھولے اونا بارے علیحدہ ہے لگانے دیوانیا کر اونا بارے علیحدہ ہے لگانے دیوانیا کر بابا خادم سارا دے قبلہ اللہ وزد آباد رکھے ماشاءاللہ دیکھ بلندے جو بیٹھے ہوئے میڈا بھی کلیجہ ٹھردا پہ جی میں تمہارا شان صحابہ سن کے ٹھردا پہ تو آپ کو بلندہ دیکھ کے میڈا کلیجہ ٹھردا پہ اللہ وزد آباد رکھے عقیدہ بیان کرنے پوری پوری توجہ مکدی گال عرفان مقاوہ اپنی نسبت کیوں بدلاوا مکدی گال عرفان مقاوہ اپنی نسبت کیوں بدلاوا میں تانا کر بن جانا نبی دے سارے سنگانا میں تانا کر بن جانا نبی دے سارے سنگانا تو نسبت رکھے صحابہ دی تے اپنے نال چنگیا کر تو نسبت رکھے صحابہ دی تے اپنے نال چنگیا کر بابا خادم سارا دے خوش بیٹھے بینا میں بالکل ٹائم کو مد نظر رکھ کے میں بڑا جلدی دنال پڑھدا کھڑا تے میں آدھا قصیدے ماشاءاللہ آیتوں کو سنا مطرہ 4 استاد جی اچھا ماشاءاللہ استاد سے بڑوں کو بھی اجازت مل گئی ہے کہ تسا اجازت رہو تو پہلا قصیدہ شروع کرا فجر دا نعرہ تسا ہی نہیں مارا چلو تھکے بیٹھے ہوئے میں نعرے نہ تو ہک نعرہ ذوق نال نعرہ حیدری نعرہ حیدری تریجا نعرہ حیدری ماشاءاللہ جس ذوق نال نعرہ سنا میں ای ذوق نال آقا دی ذات درود پڑھو تے میں مولا علی پاک دا جشن پڑھ کے سنا توجہ کرے سو اے شان والا استانا نجف دیوالی دا سوچن لگ رہے دے بے سبحان اللہ آنکھوں ہی تھئی آکھڑیے یار ماشاءاللہ میں پہلے چاہے بیٹھے میں حضور دا جشن میں سن دے بیٹھے میں حضور دے ویر دا جشن میں شروع کرے دا پیغتے حالہ میں ڈھلی سبحان اللہ گاج وقت کیا کھولے سبحان اللہ شان والا استانا نجف دیوالی دا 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 چلا نارا ہے دل لاوے سر شان علی ڈر جاوے چلا نارا ہے دل لاوے سر شان علی ڈر جاوے پتر حلالی دا نعرہ پی گئے وے ہاتھ اچھے کیتے وے نعرہ پی گئے وے سارے بولے سو نعرہ حیدری نعرہ حیدری جیڑا نعرہ حیدری لاوے سر شان علی ڈر جاوے جیڑا نعرہ حیدری لاوے سر شان علی ڈر جاوے پتر حلالی دا شان والا استانا نجف دیوالی دا شان والا استانا چہرہ علی دا تکن ثواب دسیا آپ رسالت بابے چہرہ علی دا تکن ثواب دسیا آپ رسالت بابے چہرہ علی دا تکن ثواب دسیا آپ رسالت بابے میرا مرشد شیر جلیے بابرکت نام علی میرا مرشد شیر جلیے بابرکت نام علی نسل حلالی دا چلو این قصیدے کوئی دیں کھڑا کے میں تھوڑا 3-4 قصیدے دا بعدہ کی دے تو 3-4 سنے دا بھی آج
میں ایک بیا قصیدہ پڑھدا پیا جڑے بزرگ بیٹھے وے تساں ہن بولو تے بھاویں نہ بولو نوجوان ضرور بولے سو قصیدہ پڑھدا پیا تے مولا دی آمد پڑھدا پیا کعبے دے وچ مولا علی پاک دی ولادت باسعادت ہے تے سامنا چاہنا کیویں مولا دی آمد تھئی ہے پوری توجہ کرے سو اوے کعبے وچ آ گئے لے واقع میں دوجے پاسے نہ ونجا دے سہی تھئی توڑی میں پوری خواہش پوری کرے دا پیا پوری توجہ کرے سو اوے کعبے وچ آ گئے لے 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 پوری پوری توجہ آ گئے لے کعبے وچ آ گئے لے کعبے وچ آ گئے لے مدنی کعبے وچ آ گئے لے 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 اللہ دا شیر لیے اللہ دا شیر لیے اللہ دا شیر لیے اللہ دا شیر لیے کعبے ایمان دی ہے اپنے گال کی سید فرمان دی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت ماشاءاللہ جنہاں دا انتظاری اللہ دے فضل اور تورے سامنے سٹیج تے جلوہ گر ہو گئے بس میں انہاں تے تورے درمیان زیادہ دیر حائل نہ تھیندا میں جڑا قصیدہ پڑھدا پیا میں دا ایک شعر پڑھدا ضرور ہاں توجہ ہے پورا پڑھا چاچا اللہ تورا ذوق سلامت رکھے ماشاءاللہ توجہ کرے سو ایک دفعہ محبت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری چاچے انہاں حکم کیتے بھی قصیدہ پورا سنا رہے میں توجہ کنال تواری توجہ تے محبت نال قصیدہ پڑھدا پیا توجہ کرے سو اللہ دا شعر لیے اللہ دا شعر لیے اللہ دا شعر لیے اللہ دا شعر لیے گال ایمان دی ہے اپنے گال کی سید فرمان دیے بھاوے قرآن ہوئے سید فرمان ہوئے بھاوے قرآن ہوئے سید فرمان ہوئے جمعہ کیا تو چلو اسا کیوں نہ جشن مناؤ کعبے وچ آ گئے لے کعبے وچ آ گئے لے کعبے وچ آ گئے لے اور دل کو نہ موچ لاویں جو ہے مولا علی پاک دی اماں کعبے دے چدار طواف کریں پہل تے 4 چکر مکمل کیتے 5ویں چکر تے آپ شروع ہونے پیا ہیں تے مولا دی آمد دا ٹائم تھی گئے توجہ ہے آپ موجہ تھے اللہ پاک دے طرف حکم ہے موجی کیوں تھی نہیں توجہ کرے سو شہد سے نہ پیا دل کو نہ موج لاویں دل کو نہ موج لاویں دل کو نہ موج لاویں تے کوئے نسیج وسی کعبے کولو آس بی بی رستا بڑی جویسے جڑے سجاگ بیٹھے ہوئے جنہاں کو سمجھ بھی آدھی پہ تے کجوسی کیتی بیٹھے ہوئے یار کجوسی نہ کرو ایک دو سینے دے دو لا کے آنکھوں سبحان اللہ دل کو نہ موج لاویں دل کو نہ موج لاویں تے کوئے نسیج ویسے کعبے کولو آس بی بی رستا بڑی جویسے ذرا بھی نہ دیر تیسی اللہ والو خیر تیسی ذرا بھی نہ دیر تیسی اللہ والو خیر تیسی دوائی دا دل دے لکھو اسا کیوں نہ جشن مناؤ کعبے وچ آ گئے لے کعبے وچ آ گئے لے کعبے وچ آ گئے لے جگ تے فرید ساڈا جگ تے فرید ساڈا جگ تے فرید ساڈا جگ تے فرید ساڈا ساڈا نال پیار ہوے سینہ وچ فرج ہون کیوں نہ بیڑا پار ہوے اللہ بس آواز رکھے جگت فرید ساڈا جگت فرید ساڈا جگت فرید ساڈا جگت فرید ساڈا ساڈا نال پیار ہوے سینہ وچ فرج ہون کیوں نہ بیڑا پار ہوے جڑا ابتار ہوسی پھل جو پار ہوسی جڑا ابتار
पंजा विच जिंदगी निभाओ असा क्यों न जशन मनाओ कब विच आ गए ले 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 बस मैं दूसरा शेर मेरे भिरा समर अब्बास की शादी है ते मैं उन्होंने सेरत लेके आया पढ़ा चा यार तुसा ते ऐसा कट्ठे जो थे हैं आज मेल को सुहावन वास्ते कट्ठे थे बस दूसरा शेर पढ़दा पिया चंगे लगे तो जरूर दाद रेसो ताकि सारा भी हौसला अफजाई थीवे ते जेरे दोस्त सुनते बैठे वे तुसा भी माशाल्लाह इहो जे मैं अपना वाला सजाओ तवज्जो करेसो ओए कारी संबर अब्बास दी शादी ते चंगा गाली लगे तो जरूर दाद जरूर देवड़ी है तवज्जो करेसो ओए कारी संबर अब्बास दी शादी ते कारी संबर अब्बास दी शादी ते कारी संबर अब्बास दी शादी ते करी समर अब्बास दी शादी ते करी समर अब्बास दी शादी ते बाबा करम कमाया है रब राजी है ई कोट ते रब राजी है ई कोट ते जय पाक मिलाद मनाया है करी समर अब्बास दी शादी ते करी समर अब्बास दी शादी ते बाबा करम कमाया है रब राजी है ई गोट शादी कर जज शादी ते मखसूस जमाना खुश तेरे अज शादी कर जज शादी ते मखसूस जमाना खुश तेरे कर पाक नबी दी सुन्नत अदा हसनैन दनाना खुश तेरे ए खुश हो मन रब खुश थी दे ए खुश हो मन रब खुश थी दे कई बार कुरान दसाया है अगर तुसा भी खुश थी ने पवे तो गजवत क्या छोड़ो सुभान अल्लाह नाना सारे सीने तो जोला क्या छोड़ो सुभान अल्लाह बहुत दूर दराज तू शादी ते मेहमान खसूसी है बेटन बहुत दूर दराज तू शादी ते मेहमान खसूसी है बेटन सब वलिया दा सुल्तान वली सुल्तान खसूसी है बेटन ऐ खुश बख्ता तेरी शादी ते ऐ खुश बख्ता तेरी शादी ते ऐ खुश बख्ता तेरी शादी ते हसनैन दा नाना आया है कर समर अब्बास दी शादी ते कर समर अब्बास दी शादी ते तो अल्लाह आबाद तो शाद रखे माशाल्लाह बड़ी मोहब्बत नाल तुसा सुनते पावे एक शेर पिया पढ़दा पिया ते इंशाअल्लाह जेदा पंजता नाल मोहब्बत है पंजता नाल प्यार है उदा कलेजा भी जरूर ठरसा तवज्जो चाचा ते शेर वाला सुनो शेर वाला पिया पढ़दा पूरी पूरी तवज्जो बहुत दूर दराज तू शादी ते मेहमान खसूसी है बेटे बहुत दूर दराज तू शादी ते मेहमान खसूसी है बेटे सब वलिया दे सुल्तान वली सुल्तान खसूसी है बेटे ऐ खुश बख्ता तेरी शादी ते ऐ खुश बख्ता तेरी शादी ते हसनैन दा नाना आया है ऐ खुश बख्ता तेरी शादी ते ऐ खुश बख्ता तेरी शादी ते हसनैन दा नाना आया है करी समर अब्बास दी शादी ते जिथा पंज तन पाक दा ज़िक्र थीवे ये सारा ईमान है सारा अकीदा है जड़ी जगह ते पंज तन पाक दा जिक्र थीवे उता हसनैन दा नाना खुद तशरीफ घेन आवे तवज्जो करे सो शेर अर्ज खिदमत है जिथा पंज तन पाक दा ज़िक्र थीवे उता पाक नबी खुद आंदे जिथा पंज तन पाक दा ज़िक्र थीवे उता पाक नबी खुद आंदे सिद्दीक उमर उस्मान अली ए नाल हजूर दे आंदे सिद्दीक उमर उस्मान अली ए नाल हजूर दे आंदे मैं वेलकम यार
قاری حبیب اللہ سواگی صاحب تو سہی خوش بیٹھے ہوئے نا میں تو ماشاءاللہ میں چہرے میں کو سارے خوش نظر آتے پہل تو سا میرے سیر تے تھی گئے تو میں توڑے ہون دے دا پیا استاد سے فرمائے دے پہل میں ساری محبت تے ساری کوشش کا ویش رنگ لائیے انہاں نے محبت دوستان یا توجہ کرے سو شیر بنا سننا پیا جتا پنج تن پاک دا ذکر تھوے اتا پاک نبی خود یادے صدیق عمر عثمان علی نال حضور دے آدے میں ویلکم یادا پاکا کو میں ویلکم یادا پاکا کو جن شادی کو رنگ لایا ہے کری سمارے عباس دجا دیتے کری سمارے عباس دجا دیتے میں قبلہ ایک دعا پیا مگدہ توجہ ہے یار دعا پیا مگدہ آمین ضرور رکھو کہ میں مگدہ دعا آمین یکو اے جوڑا شالا لکھتی وے اچھی آواز رکھو آمین تو کچھ ساکو بھی مزہ آوے میں مگدہ دعا آمین یکو اے جوڑا شالا لکھتی وے بد نظراتوں محفوظ رہے ساری زندگی نا وقت وے جن پاک رجب دے آخر دے وچ جن پاک رجب دے آخر دے وچ خوشیاں دا تیرا پایا ہے قبلہ بس میں اپنی حاضری دا آخری شعر پڑھدا پیا ایک دفعہ تسا آخری دفعہ چھوڑو سبحان اللہ کئی دوست مونجھے بیٹھن میرا سمر عباس دی شادی کو دیکھ کے شاید میں کو لگ دے ہوئی میں وہ کوارے ہیں جنہیں مونجھے بیٹھن وہ کوارے انشاءاللہ دعا مانگنے اللہ تو آج ہمیں شاہدہ کرے سی ضرور انشاءاللہ وہ بھی سنوے نا میرا بھرائے اللہ انہا تذاوق سلامت رکھے میں 13 رجب تے حوالے نا ایک تسا قصیدہ اپنے یوٹیوب چینل لو اسلام تے تسا چاڑیا ہاں کہ او آج قصیدہ سنو سانا یوٹیوب چینل ہے لو اسلام کہیں کو ضرور ہے تو کو سبسکرائب بھی کرے سو تے بیل ہے کندر بٹن بھی نال دبے سو ماشاءاللہ محبت نلاک چھوڑو سبحان اللہ توجہ کرے سو میں مکتہ پڑھتا پیا ایک دفعہ محبت نلاک چھوڑو سبحان اللہ کہ اسا پنج تن دے حبداری سے تو نارا ہے دل لیتے ہیں اسا پنج تن دے حبداری سے تو نارا ہے دل لیتے ہیں یہ نارا سن کے ہاتھ دے جدہا کر شہر سنتے ہیں مشتاق مرید غازی دے مشتاق مرید غازی دے تو علمہ والد سایہ ہے اللہ پاک بس آباد رکھے اللہ تجھے محبت سلامت رکھے بس میں تم کئی کھڑامی بھئی ہونا حکم کر دیتے چلو ایک شیر پڑھدا پڑھ چھوڑا یار مولا دی آمد اے بھی ماشاءاللہ سنے دا پیا جنہیں بزرگ بیٹھے میں ہوں صرف توارے کو دعا پینن واسطے بزرگاں کو کہ پرانے عالم دین دی یاد تازہ پیا کروے نا ہوں صرف بزرگاں کو دعا پین سا توجہ کرے سو رجب دی تیرا چن عمران دا آیا چاچا توجہ ہے کہ پرانے عالم دین دیتے کو یاد تازہ کرنے دا پیا جو یاد تازہ تھیوے تو میں نے حق جو دعا کرے سے رجب دی تیرا چنے منانے دایا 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 کل ایمان حق دے جانے کل ایمان حق دے جانے خوشیاں خوشیاں سنے آج جان منایا خوشیاں خوشیاں سنے آج جان منایا رجب دی تیرا چنے منانے دایا نور پاک ایسا چمکیا اجالا ہو گیا پاک علی دا دشمنہ دا وہ مکالا ہو گیا اللہ بس دعوان رکھے سارے بلے سو نعرہ حیدری نعرہ حیدری نور پاک ایسا چمکیا اجالا ہو گیا پاک علی دا دشمنہ
दम नारा है दर लाया सुनिया जिस दम नारा है दर लाया रजब दे तेरा चरे मरान दाया खुम्बे गदीर दे मौके ते हजूर ने अपने वीर पीर अली दा हाथ पकड़ के हाथ ऊंचा करके ही ऐलान कीते कि मल कुंतु मौला फहाजा अली मौला ओ ऐलान ता हजूर सुने अरबी दे विच कीते ते मैं आखिरी शेर अरबी दा तर्जुमा करके बस स्टेज उस्ताद से बड़े हवाले करना पिया पूरी तवज्जो एक दफा मोहब्बत राख छोड़ा सुभान अल्लाह के आला है ते आला है मौला है मौला है जेड़ा ना मने सियों ते खून विच कोई रोला है अल्लाह वस्ता बाल के आला है ते औला है मैं मौला है मौला है जेड़ा ना मने सियों ते खून विच कोई रोला है मैं ममनूना हसै को खोना मैं ममनूना हसै को खोना अल्लाह से मेरे देदा जोड़ बनाया अल्लाह से मेरे देदा जोड़ बनाया रजब दे